السلام علیکم، امید کرنا سارے خیر خیریت نال سو تسلی دے سارا یوٹیوب چینل مستاق افیشل ٹو سارے چینل کو جلدی کر کے سبسکرائب تے لاسا شروع کرنے اج دی مزے دار ویڈیو تے اسا ہن دربار شریف تے آ گئے ہیں دربار تے کو ماحول چیک کرنے وزٹ کرنے تھوا کوئی تے اسا ہی کرنے چیک کر ماحول کیویں دا ہے ماشاءاللہ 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 کمال دا ہے اندر دا ویو چیک کرو ماشاءاللہ ماشاءاللہ اتو دا ویو چیک کرو اتو دا ہائے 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 کمال دا ہے پیا کافی اونچا ہے پیا اتھوں ماشاءاللہ ڈاڈا سونا بنا ہے تے ہن نا کوئی باہر نہیں باہر دا باہر دا ماحول چیک کرنا چیک کرنے دے باہر چیک کر کی نہیں ماحول واہ واہ کمال دا ماحول ہے باہر دا ماحول ہے پیا تے ہن اساں گھر ل پاس روانہ تھی گئے زیارت کر کر کے دیے سائڈ تو مسجد تے ہن اساں گھر ل پاس روانہ تھی گئے تے گھر وینے زیارت کرنی ہے کر کے دیسے تو ٹپ دے پیسہ اساں کس کی سلامی کیتی جلو نال اساں کس سلامی کیتی جلو نال دوستاں کو وزٹ کرائی جلو چیک کرائی جلو ماحول تے ہن اساں واپس تھی گئے روانہ گھر ل پاس